اللہ پاک نے سفر دے اندر 4 رکعتیں والی نماز 2 بنا دیتی ہے، لیکن سفر کتنا ہوئے؟ حدیث پاک 48 میل دا ذکر ہوندے کہ اگر تمہارا ارادہ 48 میل دا ہے ول 4 رکعت والے فرض 2 پڑھ دو۔ ہن میل کوئی نہیں، ہن کلومیٹر یاد رکھے 77 اشاریہ کچھ پوائنٹ اے بن دین 48 میل دے کلومیٹر، 77 اشاریہ کچھ یعنی 78 کلومیٹر تساں سمجھ گنو۔ اگر 78 کلومیٹر دے ارادے نال تساں سفر شروع کیتے وے ول جیں ویلے تساں اپنی سٹی دی حدود کنوں باہر نکل سو ولا تواڈی قصر نماز شروع تھی ویسے، بشرطے کہ کلی پڑھو یا مسافر دی امامت کراوے۔ اگر تساں مقیم مقامی امام دے پیچھو پڑھ سو تو ول فرض پورے پڑھ سو۔ جیں ویلے ولا واپسی اپنے شہر دی حدود وچ نہ داخل تھی سو ہوں وقت تک وہ نماز قصر کرندے رہے سو۔ سنتے دا تو کوئی اختیار ہے، پڑھو تو ثواب ہے، نہ پڑھو تو کوئی ضروری کوئی نہیں۔ وطر بھی لازمی ہیں، عشاء دی نماز 2 رکعت فرض نال 3 وطر پڑھ سو۔